زیرا زبران و شدم سب شان نبی بچ آیا۔ قرآن کریم کی زبر ہے، زیر ہے، شد ہے، مد ہے، سب حضور کی ثنا۔ زیرا زبران شدام دان سب شان نبی وچ آیاں، آمال لوکاں او خبر نگائی، خاصاں رمضان پایا۔ خبر نگائی خاصاں رمضان پایا۔ دکھیے دی گل دکھیاں جانے، سبحان او دکھیے دی گل دکھیاں جانے، دوجے نوں کی خبراں وچھڑ جاندے او یار جنہاں دے، او روندے تک تک قبراں۔ وچھڑ جاندے وچھڑ جاندے وچھڑ جاندے او یار جنہاں دے، او روندے تک تک قبراں۔ او لے او یار لے او یار حوالے رب دے، میلے چار دناں دے، اس دن عید مبارک ہو سی، جس دن پھر ملائیں گے۔ میاں صاحب فرماتے نے بھرا بھراواں دے او دشمن ہوندے، یہ لمحہ فکریہ اور یہ ہمارے لیے سبق بھی بھرا بھراواں دے او ویری ہوندے، تے بھرا بھراواں دیاں او باواں، پیو سراں دے او تاج محمد، ماواں ٹھنڈیاں چھاواں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، عظمت و شان مصطفیٰ، مقام مصطفیٰ۔